عمار تے بڑے ظلم کیتے نے عمار بن یاسر دے سارے خاندان تے ظلم کیتے حضرت صہیب رومی نو بڑا مارے آئے نبی دے یارہ تے نبی دے بڑے ظلم کردہ رہے اور سامنے میرا نبی کھڑائیں انہوں ہاتھ لگا کے مکھا یاد رکھو آجو کافروں کوئی سامنے آوے جنہیں اپنی ماں دا پتر مرنا ہے سامنے آ جائے جنہیں اپنے بچے یتیم کرنے نے سامنے آ جائے جنہیں اپنی بیوی بیوہ کرنی ہے میرے سامنے آ جائے میرے کملی والے نو ہاتھ لگا کے مکھاؤں میرے بلال نو ہاتھ لگا کے مکھاؤں حضرت عمر کہنے لگے کافران یاد رکھے آجے آج دے بعد میں نبی دے نادا ہاتھ پہ میں بھی جو آوازیں آئی عمر اگر تو نبی نالے پھر آسان تیرے نال اس تے بھی گل بات ہوئے پر ایک جڑا عالم ہوندہ نا جی تو میں تے اپنے اپنو عالم نہیں آکھدا علماء دے جوڑے سیدھے کرنا والا ماں علماء دیاں بڑیاں شانہ نے گرامی قدر حضرات جڑے عالم لوگ ہوندے نا ایک طرح دے حکیم ہوندے نے تے حکیم دی آپ دی مرضی ہوندی ہے کہ وہ جس طرح دا مریض ہوئے اس طرح دی ہی انہوں میڈیسن یعنی وہ ریکمینڈ کردا چونکہ میرے دو ڈاکٹر دا بیٹھے نے گرامی قدر حضرات حکیم معالج نا مریض دے مطابق دوائی دیندہ ہے چونکہ ذی الحج شریف ہے یکم محرم دی آمد ہے کل یکم ہوئے گی اللہ دی توفیق نال اور 26 ذی الحج امیر المؤمنین خلیفہ ثانی امیر المؤمنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تھے بار کیتا گیا اور یکم محرم نو آپ نے جامع شہادت نوش فرمایا گرامی قدر حضرات میرے جی کرتا ہے آپ احباب نو چونکہ ایسا سنیاں رب تعالیٰ نے ایڈا سونا عقیدہ عطا فرمایا ہے کہ جس عقیدے تر نبی دے یاران دا حیاء بھی ہے تے نبی دی آل دا ادب احترام بھی ہے کیڑا رب تعالیٰ نے تہاڈے میرے جو کرم کیتا ایک تا حضور دا کلمہ پڑھنے دی توفیق عطا فرمائے قرآن کھول کے بیٹھ لو رب نے تہانوں مینوں اکھاں دیتیاں احسان نہیں جتلایا رب تعالیٰ نے تہانوں مینوں سماعت واسطے کان دیتے احسان نہیں جتلایا رب تعالیٰ نے بولن واسطے زبان دیتی احسان نہیں جتلایا رب تعالیٰ نے ہاتھ دیتے احسان نہیں جتلایا قدم دیتے احسان نہیں جتلایا ایڈا سونا حضرت انسان لقد خلقنا الانسان فی احسن تقویم حضرت انسان بنا کے احسان نہیں جتلایا جدو اپنا محبوب کائنات والے نو توہانو مینو عطا کیتا پھر فرمایا دنیا والے میں اپنا محبوب بھیجتے توڑے تے احسان کیتا ہے پھر احسان کر دے بعد کرم بالا کرم احسان دے بعد احسان کہ رب تعالیٰ نے کلمہ پڑھنے دی توفیق عطا فرمائی تے پھر کلمے دے بعد او عقیدہ عطا فرمایا کہ جس عقیدے اندر حضور دا حیاء بھی ہے اور نبی پاک دے اصحاب دا حیاء بھی ہے تے نبی دی آل دا حیاء بھی ہے اور اس عقیدے دی بدولت رب تعالیٰ کل جی ارشاد صاحب دی بخشش و مغفرت فرمائے گرامی قدر حضرات آؤ میں آپ احباب نو بلا تمثیل اپنے عنوان واللہ کے چلا فیروز ابو لؤلؤ جڑا سیدنا فاروق اعظم دا قاتل سی ایک مجوسی مشرک آگ دی پوجا کرنا والا سیدنا فاروق اعظم دی بارگاہ چ آیا تے کام کردا سی چکیاں بنادا سی ہنر بڑا خوبصورت یعنی چکی بڑے سونے طریقے نال بنا لیندا سیدنا فاروق اعظم دی بارگاہ چ آیا تے میں سوکھے لفظ ترجمہ کراں تے عرض کیتی حضور میں اپنے سردار کول اپنے آقا کول کام کردا جگہ میرے مالک دی ہے تے میں اوتھے ہنر مند یعنی کام کردا آپ دا اے چکیاں بنانا وا تے میں دن دیاں 2 چکیاں بنا لینا تے جڑا میرا مالک ہے نا وہ آکھدا ایک تو اپنے واسطے رکھ لے تے ایک چکی دی اجرت مینوں دتا کر لہذا سارا دن کام میں کرنا تے پیسے میرا مالک لے جاندا ہے سیدنا فاروق اعظم نے فرمایا بھئی جگہ تے او دی ہے نا تے ظاہری گل ہے پیسے انہیں لینے نے ایک چکی دی اجرت تو رکھ لینا ہے ایک چکی دی اجرت جڑی ہے تیرا مالک لے لیندا تے او کام ٹھیک کردا ہے یہ گل فیروز ابو لؤلؤ وارا نہ کھادی کہن لگا کہ یہ تو سب فیصلہ ٹھیک نہیں کیتا پر انہوں کی پتا سی کہ او دی بارگاہ جو فیصلہ لے کے آیا جیدہ لقب بھی فاروق ہے جڑا ہے منصف عدالت دا شاہ سوار تے منصفین دا سردار سارے ججاں دا سردار عدالت دا شاہ سوار سیدنا فاروق اعظم کی دے سائے تو شیطان ڈرد ہے سیدنا فاروق اعظم نے فرمایا تیرا مالک تیرا ٹھیک کر دے او دے دل چ بغض پیدا ہو گیا حسد پیدا ہو گیا دعا کرے کرو رب کسی نو حسد دی بغض دی مرض نہ
نہ لگائے. یہ حسد ایسی بھیڑی چیز ہے, یہ بھائیاں نو بھائیاں تے آ جاندا ہے. حضرت یوسف علیہ السلام دے بھائیاں تے آیا نا, حضرت یوسف علیہ السلام واسطے حسد. گرامی قدر حضرات, زیادہ لمبی چوڑی ڈیٹیل وال نہیں جانا چاہتا. رب تعالیٰ کسی نو بغض دا مرض نہ لگائے. جدو بغض لگ گیا فیروز ابو لولو دے سینے دے وچ سیدنا فاروق اعظم واسطے, تو انہیں 26 ذی الحج نو سیدنا فاروق اعظم تو نماز پڑھ دیاں انہیں پار کیتا. تے آپ جدو زخمی ہوئے تے گھر لے آندا گیا, میں اس سیدنا فاروق اعظم دا ذکر چھیڑ کے بیٹھا جڑے سیدنا فاروق اعظم یکم محرم نو آپ دے پتر دی گود وچ سارا رکھیا. رب کسے نو اس دن نہ وکھائے. اگر پوچھنا تے پھر انکل ارشاد دے پتراں کول آج پوچھ کے ویکھ لو. آشیر پڑھ رہے سن باپ دی منقبت حوالہ ڈاکٹر صاحب, انہاں دیاں داڑاں پیاں نکلدیاں سن تے چیخاں مار کے رو رہے. یاد رکھیا جے رب کسے نو او دن نہ وکھاوے کہ پوتر دی جھولی ہوے تے پیو دا سر او دی جھولی چ ہوے تے پیو دا آخری ویلا آ جائے. سیدنا فاروق اعظم دا جدو آخری ویلا آیا نا تے سر مبارک آپ دے پتر دی جھولی چ, پتر دی گود چ آخری ویلا آیا. پتہ لگ گیا میرے تے آخری لمحے آ رہے, اے بچھوڑے دا ویلا آ گیا. ادھر جڑے ویلے کہن لگے پترا ایویں کر جڑا میرا سر ہے نا آپ دی جھولی چ اٹھا کے نا تے زمین تے رکھ دے. رب دی بارگاہ جدوں میں جاواں تا میرا سر اونچا نہ ہوئے, بالکل میرا سر زمین تے لیٹیا ہوئے. یعنی ایڈا بڑا رب نے عہدہ فرمایا. حضور نے فرمایا میرے بعد اگر کوئی نبی ہوندا تا سیدنا فاروق اعظم ہوندا. ایڈیاں بڑیاں شاناں والے سیدنا فاروق اعظم تے عاجزی تے انکساری جاندی وار عرض کی دی نیلی چھت مالکا تیری بارگاہ چ جاواں نا میرا سر اونچا نہ ہوئے, بلکہ تیری بارگاہ جاواں تا میرا سر زمین نال جڑے ہوئے, زمین تے میں لیٹیا ہوواں. اتنی عاجزی تے اتنی انکساری. گرامی قدر حضرات, اتنی وفاماں کر گیا سیدنا فاروق اعظم رب دی بارگاہ دے اندر اپنے آپ نال وفاماں کر کے تے رب دی بارگاہ چ پہنچے. اتنی نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ سرکار دا ادب تے حیا کیتا, ساری زندگی دین مدین تے گزاری. ہن انہاں بارے پڑھو قرآن جے سبحان اللہ اونچا بولو تو بھائی. میں نے پتا ہے آپ احباب سبحان اللہ بول جان دے ہو, تسی سبحان اللہ بولو گے, میں رب دا قرآن پڑھاں گا, آپاں ایصال ثواب انکل جی ارشاد ضرور کریں گے. جدا عقیدہ ایمان ہے وے کہ ساڈے عقیدے دے وچ ایصال ثواب دے اساں قائل ہاں, او بندہ بولے سبحان اللہ. سادے لفظاں ترجمہ کراں, جدا یقین ہے وے اسی سبحان اللہ بولاں گے, قاری صاحب قرآن پڑھن گے, رب تعالیٰ دی ذات اس قرآن دے صدقے نال انکل جی ارشاد دی قبر نو بکا نور بنائے گا, او بولے سبحان اللہ. پہلے تو آخری بندے تک جیدہ ہاتھ ہے نال لگے ہاتھ چک کے بولو سبحان اللہ. ساڑھے لوگ آکھتے ہیں کہ جیدہ کھائیے او دا گائیے, تو جیدی ماں نے دسے نا پترہ تینے پالے محمد لنگر دے, اس سنی ماں دا پتر بولے سبحان اللہ. پیر باہو فرمو دے دل دریا سمندروں ڈونگے, دل دریا جتنا ہوئے نا تے سمندر جتنا ڈونگا ہوئے, وچ عشق مصطفیٰ دیاں لے رہا ہوں سبحان اللہ. آپ ہی پہ نکل دی ہوں دی ہے بھائی. انہیں تا کسے وڈیڑے کا ذمہ داریاں چودھری دا ذکر نہیں ہے, ڈائریکٹر رب دی تسبیح ہے جڑے فرشتے بھی بیان کر دینے, جڑے گناہوں تو پاک نے تے آپ ہی بیان کریے تے اونچا بولیے سبحان اللہ. صاحب توفیق پھر بولے سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا فالذین آمنوا وعزروہ ونصروہ. پروردگار نے انہاں لوگاں دا ذکر کیتا جڑے میرے آقا تے ایمان لے کے آئے. اللہ نے فرمایا فالذین آمنوا, فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے, وعزروہ ونصروہ, فرمایا جنہیں کملی والے دی عزت کی تھی, میرے آقا دا ادب و احترام کیتا, نالے کملی والے دی مدد کی تھی. نبی نے 1,24,000 قوم پیش اکابر اصاغر صحابہ, نبی دے یار میرے آقا تے ایمان لگے آئے. اللہ نے قرآن کے اندر انہاں لوگاں دیاں قدرہ کی دیاں, انہاں لوگاں دا ذکر کی تھا. اللہ نے فرمایا جڑے لوگ میرے آقا تے ایمان لگے آئے, نالے میرے آقا دی نصرت کی تھی, میرے آقا دی مدد کی دے. اے مہاروی لگیب صدیق اکبر دا ذکر کر رہے سن, نبی نے جمع یارہ ہر صحابی نے نبی دا ادب کی دا, جڑے بلے ابو بکر صدیق نے نبی دا ادب کی دا. اللہ نے انعام کے اندر صدیقین دا سردار بنایا, عمر فاروق نے نبی دا ادب کی دا. اللہ نے عدالت شخص سبار بنایا, عثمان غنی نے نبی دا ادب کی دا. رب تعالیٰ نے سخاوت تاجدار بنایا, مولا علی نے نبی دا ادب کی دا. اللہ نے شجاعت دا علم بردار بنایا, جتنا نبی پاک دا لب و حیا
کیتا ہے رب نے مقام و مرتبہ عطا فرمائے لوگوں نے اپنے علم ول نہیں ویکھے نبی دا ادب ویکھے لوگوں نے اپنے منصب ول نہیں ویکھے نبی دا ادب ویکھے لوگوں نے اپنے قبیلے ول نہیں ویکھے نبی دا ادب ویکھے تے ادا ترجمہ پیر باہو نے کیتا تے آپ فرماندے نے علم پڑھیا کدی جوہر نہیں بن دے اور جڑے ہومن ساتھ کمینے ہوں پتل کدی سونا میرے آقا دی حدیثہ دا ترجمہ کیتا ہے مولوی فاروق ایسی گناہگار ہو سکتا ہے اپنی زندگی بل جاتی مار کے بیکھے ساری زندگی گناہ دیاں پنڈے نظریاں دیاں نے پر پیر باہو تا بڑے نیک متقین ہیں حضور نے فرمایا الدین کلہو ادب یہ سارا دینی ادب دیاں دارے تے پیر باہو نے فرمایا بنا ادب نجات نہیں میرا کام میرا باہو اور ہمیں مریے ویچے مدینے فرمایا کہ بنا ادب نجات نہیں میرا کامل باہو ہمیں مریے ویچ مدینے ہوں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور دی ذات دا اتنا ادب کیتا یاد رکھو او فاروق اعظم جنہیں حضور دا کلمہ نہیں پڑھیا نبی پاک علیہ السلام تے نبی پاک دے صحابہ چھپ کے نمازہ پڑھ دے سن سیدنا فاروق اعظم ایڈا بڑا جنا جدو کلمہ پڑھیا تے پھر بابا کے دہل رب دی عبادتاں رکوع دے سجدے کیتے گرامی قدر حضرات سیدنا فاروق اعظم دے متعلق آؤ آپ احباب نو آپ دے ذکر پاک دے دوسرے یار دا ذکر چونکہ 30 ذی الحجہ تے یکم محرم آپ دی شہادت ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور مکہ دے جتنے کچھ دلیر بندے سن نا بڑے قد کاٹ والے تے بڑے جنے تے جنہ دا بڑا دل ہے انہاں سارے ابو جہل نے آپ دی حویلی آپ دے ڈیرے تے بلایا مقصد اے وے سارے نال اکٹھ کر کے تے کہن لگا نبی پاک دے دین نو روکو ایویں کام چلدا رہیا 10 20 30 40 لوگ جوک درجہ حضور دا کلمہ پڑھتے جا رہے ایویں کام چلدا رہیا تے مینوں تو کسے چودھری مننا ہی نہیں ہووے نا تے محمد مصطفیٰ دا معاذ اللہ سار لے کے آؤ پر فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے صدقے تیرا سماعت تسلیم گرامی قدر تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت لازمی اے نہیں ہوندہ کہ اونچی آواز نال بولیے تے دل نو جا کے گل لگے کدی کدی ہوا دا جوکا مٹھا بھی دل نو ٹچ کر جانا اللہ نے فرمایا واللہ یعصمک من الناس فرمایا کملی والے تیرے دین دا محافظ تے میں رب العالمین او دے دین نو کون روک سکدا ہے جے دین دی حفاظت دی قسم خود رب پہ اٹھاوا ہے جڑے ویلے ابو جہل کہنے لگا کہ نبی پاک دا ماں اللہ سر لے کے او جڑا سر لے کے آوے گا ان میں 100 اونٹ دیواں گا عمر فاروق کھڑے ہو گئے عمر بن خطاب دا ایڈا بڑا پتر تے جنا پتر ہے کہنے لگا جی تو 100 اونٹ
اونٹاں دا بندوبست کر تے میں ہونے ہی معذاللہ نبی دا سر لے کے آیا میاں صاحب عارف کڑی رحمت اللہ علیہ فرمان دینے او کمار وہ بجھایا کدینا کچھ سی وعدہ ابو جہل جتنی کوشش کرنا ہے نبی نے دینوں تو روک نہیں سکتا تم کون ہوں گے میرے آقا دے دینوں روکنے والا جب ویلے سیدنا فاروق اعظم آپ نے آکھیا نا کہ میں لے کے انہاں معذاللہ نبی دا سر ننگی تلوار ہاتھ چ لئی تے ٹور پے گرامی قدر حضرات جب ویلے سیدنا فاروق اعظم ننگی تلوار لے کے تے لگے آ رہے تے زندہ در خیال ہے کہ آج میں معذاللہ نبی دا سر لے کے آنا ادھر جڑے ویلے خطاب دا پتر عرب دا بہت بڑا پہلوان عمر لگایا رہے ہاتھ دے اندر لوگوں ننگی تلوار عمر دے سامنے اگر کوئی بندہ آ جاتا ہے رستہ چھڑ دے دے اگر کوئی عورت آ جاتی ہے ڈر کے رستہ چھڑ دے دی آج کتنی خیر کوئی نہیں عمر اپنے ہاتھ دے اندر ننگی تلوار لے کے آ رہے ہیں آج کتنی خیر کوئی نہیں عمر دے سائے تو شیطان ڈر دے عرب دے اندر عمر دی پہلوانی دے کس رات نو سنائے جاندے عمر دیاں کہانیاں سنائیاں جاندیاں نے اگر عمر جڑے بلے آ رہے سامنے لوگ ڈر ڈر کے پہ دوڑ دینے لیکن نبی پاک صحابی نے جیدہ نام حضرت ابو نعیم کہنے لگے عمر خیر ہے آج تلوار لگے کتھے لگا جا رہے حضرت عمر کہنے لگے معاذاللہ نبی دا سارے لینا جا رہے آج میں مسلمانہ پہ نبی دا سارے اتار لینا ہے ابو نعیم کہنے لگے عمر ٹھہر جا نبی دی خبر بعد چلوی پہلے اپنے گھر دی خبر لے تیرے گھر دے اندر تیری بہن تیرے بہنوئی نے نبی پاک دا کلمہ پڑھ لے عمر بڑے جلال دے اندر نبی دے گھر وال جاندے لوگوں اپنی بہن تے بہنوئی دے گھر دا رخ کر لے ادھر جڑے ویلے اپنی بہن تے بہنوئی دے گھر پہنچے اندروں قرآن پاک پڑھنے دیا آوازیں آ رہی ہیں جڑے ویلے دروازہ کھولیا ادھر بہن ویکھیا قرآن دی تلاوت کی جا رہے عمر کہنے لگے نہیں بہنے میں کی سن کے پہ ہونا بہن نے آنکھ جی آنکھ پاؤں کے کہنے لگیاں عمر جو سنے سچ سنے حضرت عمر کہنے لگے نہیں بہنے دس دن کیڑی شہن مجبور کی دے نبی دا کلمہ کیوں پڑھ لے اپنے پیو دادے دا دین چھڑ دیتا دس کیوں پڑھے آئے کہنے لگے جڑا قرآن پاک سنے اس قرآن میں طاقت دیتیاں نے میں نبی دا کلمہ پڑھ لے ادھر عمر فاروق نے اپنی بہن دے چہرے تے تھپڑ مارے بہنوئی چھڑان واسطے آئے اپنے بہنوئی نو مکہ مار دینے کسی نو تھوٹا مار دینے کسی نو چماٹ مار دینے ادھر بہن دے لبا چکون دا فوارہ نکلے ادھر بہن اکھ جی اکھ پا کے کہنے لگی عمر اگر میں نبی دا کلمہ نہ چھٹا دس میرا کی کر لے گا حضرت عمر کہنے لگے نہیں رہنے میں تیری جان کڑ دیواں گا ادھر بہن اکھ جی اکھ پا کے کہنے لگی میرا اگر تو خطاب دا پتر ہے میں بھی خطاب کی بیٹیاں جڑی ماں دا دودھ تو پیتا ہے میں بھی اسے ماں دا دودھ پیتا ہے کٹ دے میری جان کٹ دے یہ محمد دا ایمان ہی نہ رہا دس میں رب دی جان کی کرنے
لگی عمر دس میں اگر نہ چھڑا کلمہ تو کی کر لوں گا. عمر کہنے لگے نہیں بہنے میں تیری جان کٹ دے گا. آنکھ پاک تے کہنے لگے میرا کٹ دے میری جان کٹ دے. جب محمد دا ایمان نہ رہا تو دس میں رب دی دیتی جان کی کرنی ہے. اچھا حضرت عمر فاروق یاد رکھیا جی کہ عمر او ہستی ہے کہ ایویں اسلام قبول نہیں کیتا, نبی پاک نے رب کو مانگ کے عمر نو لے آئے. ہن تسی آکھو کہ شاید کوئی خطیبانہ جملہ ہے, نا یہ ڈائریکٹ حضور دی حدیث ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ سرکار نے اپنے لباں چوں ارشاد فرمایا جڑے ویلے ویکھیا نا جنہاں شروع دے اندر کلمہ پڑھیا حضرت صہیب رومی, حضرت عمار بن یاسر, بلکہ حضرت عمار بن یاسر دی امی حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا تے اتنے انہاں ابو جہل تے کافراں نے ظلم کیتے, انہاں آرے سامنے کھڑا کر کے نا دو ٹکڑے کر دیتے. کہنے لگے نبی دا کلمہ چھڑ دے. اتنے ظلم کیتے عمار بن یاسر دی ماں تے حضرت عمار بن یاسر تے حضرت صہیب رومی تے حضرت ابو نعیم تے حضرت بلال حبشی ورگے شروع دے نا غریب صحابہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا یہ تے سارے غریب بندے انہاں اسلام لیا کر قبول. ہن کوئی تے ایک ایسا بھی ہوے جڑا ڈنڈے سوٹے والا بھی ہوے, کوئی تے ایک ایسا بھی ہوے نا جڑا سامنے لوگ ہون تے کٹھا کڈا انہاں دا مقابلہ کر سکے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا مکے دے اندر نا نگاہ دوڑائی تے نبی پاک نے دعا کیتی. ہن حدیث پاک سناواں جے سبحان اللہ بولو تے بھائی سنیاں دے آکے صرف شعراں تے سبحان اللہ بولنا نہیں, حدیثاں تے بھی پڑھدا سبحان اللہ, اونچا بولو سبحان اللہ بھائی. گرامی قدر حضرات میرے آقا نے جڑے ویلے مکے ول نگاہ اٹھا کے ویکھی عرض کیتی نیلی چھت دے مالکا میرا عمار کدوں تک مارا کھاندا رہے گا, میرا صہیب رومی کدوں تک مارا کھاندا رہے گا, میرا بلال حبشی کدوں تک مارا کھاندا رہے گا. عرض کیتی نیلی چھت دے مالکا انہاں تے کدوں تک ظلم ہوندے رہن گے. عرض کیتی نیلی چھت دے مالکا مکے دے اندر دو ہی ڈنڈے سوٹے والے نے, ایک عمر بن خرداب ایک عمر بن حشام. عرض کیتی نیلی چھت دے مالکا انہاں دوواں دے وچوں ایک مینوں عطا کر. عرض کیتی اللہم اید الاسلام بی عمر بن الخطاب او عمر بن الحشام. عرض کیتی یا اللہ یا عمر دے دے یا عمر دے دے. علماء بیان کر دے میرے نبی دے لباں چوں نکل گیا عمر دا پہلا نام نکلیا. اگر میرے نبی دے لگا چوں عمر پہلے نکل جا یہ لفظ او نہ بول دے, اللہ نے عمر دے دیتا ابو جہل بھی دے دینا. عمر بن حشام ابو جہل دا نام ہے, میرے نبی نے پہلے عمر بن خطاب مانگیا. اللہ نے فرمایا کملی والے تیرے سونے سونے ہتھاں تے تیری روح دی زبان مبارک تے میں کائنات دیاں دعاواں اور دیواں, تو پہلے عمر مانگیا ہے اساں تینوں عمر ہی دیواں گے. لوگوں پتہ چل گیا میرے آقا نے دعا کی تھی, اللہ نے دعا کو قبول کر کے عمر عطا کیتا. ساڈا عقیدہ ایمان یہ وے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, او ساڈے نبی دی زبان ساڈے تے کلا نبی مہار بھی تے نہیں رسول سارے دا ساڈا. ہاتھ کھڑا کر کے پڑھیے ساڈے نبی دی زبان ساڈے. غلام نبی کیا برامین ساؤنڈ سے ساؤنڈ کیا منظرہ چلا کیچ کر کے نبی دی ناتا پہ پڑھ دے. ہاتھ کھڑا کر کے پڑھیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. چلو چودھری بندہ ہاتھ نہیں ماں کرے جڑا کملی والے دا کمی بن کے آئے, ہاتھ کھڑا کر کے نبی دی تعریف کرے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. ساڈے نبی دی زبان ساڈے
نبی دی زبان مبارک تو سر کے جائیے جس نبی نے لبا چمت لیا رب کو مانگ کے عمر لیا عرض کی تھی اللہم اید الاسلام بی عمر ابن الخطاب او عمر ابن الحشام عرض کی تھی نبی چھتے عمال کا یا خطاب دا پتر عمر دے دے یا حشام دا پتر عمر دے دے گرامی قدر حضرات رب تعالیٰ نے ایسے دعانو قبول فرمایا کہ عمر جدو آئینا بہن پڑھتے عمر نے پوچھا بہن میرے کو ساری ایک بندے دے پورا عرب میرے کو ڈر دے عرب دا بہت بڑا جنا تے رستم تے پہلوانا تے کیڑی گل ہے میری بہن ہو کے تے کدے بولنی بھی نہیں تے آج آنکھ پا کے تے میں جواب دیتی جا رہی وہ کیڑی گل ہے تے بہن کہنے لگی عمر یہ جڑا قرآن پاک نے سن کے آیا کہ قرآن دا معجزہ ہے ایک قرآن اتنی طاقت ہے کہ جڑا قرآن پاک میں پڑھے ہے انہیں میں نے طاقتور بنا دیتا ہے تے حضرت عمر کہنے لگے ہوں نبی دی دعا دا اثر ویکھو عمر کہنے لگے اچھا بہن جڑا قرآن پاک پڑھ رہی سے نا تو وہ قرآن پاک دی نا آیت میں نے بھی پڑھ کے سنا بہن کہنے لگی لا یمسہ الا المطہرون فرمایا جڑا رب دا قرآن ہے نا پاکاں واسطے بھی انما المشرکون نجس جڑا مشرک ہے نا وہ پلید ہوتا ہے نجس ہوتا ہے تو لہذا تو کلمہ نہیں پڑھیا وہ دے واسطے پاک ہو جاؤ پہلے غسل کر وضو کر کے غسل دے وضو کر کے آئے تو پھر بہن نے نا قرآن پاک دی آیت پڑھی اچھا میں بھی پڑھا قرآن پاک دی آیت اس تو اللہ سبحان اللہ بولو انکل دا ختم پھر بھی ہو جائے گا دینو صدقے کرے نا اچھا بولو بھائی سبحان اللہ گرامی قدر حضرات سیدنا فاروق اعظم کی خمشیدہ نے قرآن پڑھ دیا آپ قرآن پاک پڑھ دیا نے جڑ میں نے طاہا دی تلاوت کی تھی حضرت عمر فاروق کہنے لگے نہیں بہن طاہا کی ساڈا عقیدہ ایمان ہے وے جڑے نبی دا کلمہ پڑھے او دے متھے دا نام طاہا پھر اس واسطے فاروق اسی پڑھدا طاہا دی شان والے ارے شان سے جان والے طاہا دی شان والے ارے شان سے جان سینہ کرے نا بندہ جتنا میرا زور لگے اس طرح زور نہ بولو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کرنے لگا بہنے جڑی یہ طاہا دی تلاوت کی دیا یہ طاہا کیے نمشیر کہنے لگے فاروق جڑے میں نبی دا عمر جڑے میں نبی دا کلمہ پڑھے نا اس نبی دے متھے مبارک جبین مبارک دا نام طاہا حضرت عمر کہنے لگے ہون ٹھہر جا ہون بعد اس قرآن پاک سنا گے عمر دا دل کردہ ہے کدیو جی دے متھے تو قرآن شروع ہوتا ہے وہ متھا سامنے ہوئے انہوں متھے دی زیارت کی تھی جامانا میں قرآن سنے جاؤں ادھر بیٹھ سیدنا فاروق اعظم نال لیکن دار ارکمبل تشریف لے کے آ رہے جڑ دار ارکمبل میرے آقا تشریف فرمانے تے حضور پاک دے صحابہ بھی دار ارکم میں تے نبی پاک دے چاچے حضرت امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی اللہ تے اللہ دے رسول دے سانجے شیر
جدو تمہیں بہن دے بھائی جڑا اس طرح تلوار لہرا کے آیا نا عمر پاک ہاتھ جھکا کے اس طرح ہاتھ بن کے تے اپنی گردن نیوی کر کے گرو بڑا چہڑا ہو گئے تے بڑا بڑا تے دلیر بن کے آیا سی جدو حضور دی بارگاہ چایا بڑا با ادب ہو کے آیا ہے دروازہ کھڑکایا تو پوچھا کون ہے آواز آئی عمر آیا عمر تو لوگ اتنا ڈردے سن حضرت بلال حضرت شہیب حضرت عمار بن یاسر حضرت ابو نعیم جنہ کلمہ پڑھایا حضرت عمر دی ہمشیر تے بہنوئی جڑے غریب صحابہ سن حضرت بلال ورگے دوڑ گئے نالے آخ دے جاندے نے سنے عمر بڑا مارد ہے عمر بڑا مارد ہے نبی پاک نے فرمایا دوڑو نا عمر ایویں نہیں آیا ہوں میں رب کو مانگ کے لے آیا یاد رکھیا جو لوگوں اس ہستی دا من ذکر چھڑ کے بیٹھا جڑا نبی دی مراد بھی ہے تے نبی دا مرید بھی ہے مراد رسول تے مرید رسول سیدنا فاروق اعظم دی ذات اے میں نہیں آیا میں رب کو مانگ کے لے آیا جو دروازہ کھولیا حضرت امیر حمزہ نبی پاک دے چاچے فرمان لگے عمر چنگی نیت نال آیا نا چنگے ارادے نال آیا تے اپنا سارا آپ دے جسم تے لے کے جائے گا اگر بہڑی نیت نال آیا ہے غلط ارادے نال آیا ہے پھر تلوار امیر حمزہ دی ہوئے گی تے سارا عمر تو ہوئے گا ادھر جدو عمر پاک اندر تو شریف لے کے آئے نا تے حضرت عمر اکھاں جھکا کے اکھاں نیویاں کر کے اس طرح حضور دی بارگاہ آئے تے میرے آقا نے نا اپنا ید اللہ دا سونا جے ہاتھ تھوڑی تے رکھیا عمر پاک دی تھوڑی انہاں چوکے نا تے کہنے لگے عمر حضور نے فرمایا عمر ہاں کیویں آئے عرض کیتی سونے جے سچی پوچھنا ہے کروں میں تہاڈا سارا لین واسطے آیا ہن اپنا سارا تانوں دین واسطے آیا یار حضرت عمر ہوئے کہ جڑے عمر پاک جڑے جنہ کلمہ پڑھے تے جبریل مبارکہ لے کے آئے نے گرامی قدر حضرات ایڈا بڑا جنا عمر پاک عرض کی تھی حضور نے کلمہ نہیں پڑھا دے دے نبی پاک نے فرمایا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ نبی پاک نے کلمہ پڑھایا حضرت عمر جدو ہوئے نا مسلمان تے نبی دا کلمہ پڑھیا جدو حضرت عمر نے کلمہ پڑھیا تے ادھر جبریل مبارکہ لے کے آئے تے ادھر اور میں اگلا قرآن پڑھ تو پہلے میں تھوڑا جا مہاروی رنگ عرض کراں ادھر جڑو حضرت عمر نے کلمہ پڑھیا نا تے نبی پاک نے نیت کی تھی نماز دی دار ارکم کے اندر کھڑے ہو کے آپ دے گھر جتھے صحابہ پاک نو دین سکھاندے سن اوتھے مصلی بچھایا تے نماز دی نیت کی تھی جدو نماز دی نیت کی تھی نا تے حضرت عمر نے عرض کی تھی حضور عمر کلمہ نہ پڑھے تا پھر بھی آپ دے گھر نمازہ پڑھو چھپ کے نمازہ پڑھو جو عمر کلمہ پڑھ لوے تا پھر بھی چھپ کے پڑھو دسو عمر دا کلمہ پڑھنے دا کی فائدہ بڑا قرآن سنی ماں دا پتر بڑا قرآن مطلب اچھا بولو سبحان اللہ اے جبریل مبارکہ لکھے آئے اللہ کریم نے ارشاد فرمایا ایوہ النبی حسبک اللہ حسبک اللہ ومن اتبعک من المؤمنین پروردگار ارشاد فرمایا اے نبی تیرے واسطے اللہ ہی کافی جڑے تیرے ایمان لے کے آنے اوہی تیرے واسطے کافی نے حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا جبریل مبارکہ لے کے آ گئے ادھر میرے آقا نے مصلی بچھایا نماز دی نیت کی دی حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے اگر عمر کلمہ پڑھ لوے پھر بھی تسی چھپ کے نماز پڑھو عمر کلمہ نہ پڑھے پھر بھی تسی چھپ کے عبادت کرنا دسو عمر دا کلمہ پڑھنے دا کیوں فائدہ عرض کی تھی کملی والا کافر جھوٹے نے انہاں دے بت بھی جھوٹے نے اپنے جھوٹے خدا مدی کعبے دے وچ رکھ کے عبادت پہ کر دے عرض کی تھی کملی والا ساڈا رب بھی سچا ہے سونے تسی بھی سچے دسو سانو ایتھے چھپ کر کیوں نمازاں پڑھیے ساڈا خدا سچا ساڈا رسول سچا اج دے بعد اسی کعبے وچ نماز پڑھائیں گے ادھر عمر فاروق ایک قطار دے سامنے لگے آ رہے ایک قطار دے سامنے حضرت امیر حمزہ میرے تو قبل منقبت مولا علی دی پڑھی گئی مولا علی بروز معاشر آگے آگے غوث قطب ابدال پیچھے پیچھے لوگوں ایڈا سونا منظر ہے کوئی ادھو تک ولی نہیں بن سکتا جب تک علی دے درد ٹکڑے نہ کھا لوے لوگوں منظر او بھی سونا ہے اے منظر کیڑیاں شانہ والا درمیان دے در نبی سجے پاس
پاسے حضرت امیر حمزہ کھبے پاسے حضرت عمر فاروق پیچھے مسلمانہ دی قطار بچ نبیاں دا سلطان لگایا رہا نعرہ تکبیر تمہیں حج جا کے لہرا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ گرامی قدر حضرات نبی پاک علیہ السلام تشریف لے کے آ رہے ہیں تو سجے پاسے حضرت امیر حمزہ تے کھبے پاسے سیدنا فاروق اعظم وہ کیسا منظر ہوئے گا جب نبیان دا سلطان درمیان ہے تو سجے پاسے حضرت امیر حمزہ تے کھبے پاسے عمر فاروق تے درمیان ہے نبیان دا سلطان درمیان ہے دوواں جہاناں دا لاڑا تشریف لے کے آ رہے ہیں گرامی قدر حضرات نبی پاک ایڈے سونے تے ایڈے حسین سن صحابہ فرماتے ہیں حضور نماز پڑھ دینا تے سامنے والی جڑی دیوار ہے ظاہری گل سامنے دیوار تے تو نماز نیت کرتے سن تے بھاویں ہنیرا بھی ہوندا سی نا تے نبی پاک دے چہرے دا ایڈا چانن او جڑی سامنے والی دیوار ہے نا او حضور دے چہرے نال چمکدی ہوندی سی حضور دے صحابہ فرماتے ہیں لما را قبلہ مثلہ ولا بعدہ حضور ورگا سونا نہ حضور تو پہلے ویکھیا ہے نہ حضور تو بعد وچ ویکھیا ہے حضور اپنی مثال آپ بن کے آئے ہیں صحابہ فرماتے ہیں کأن الشمس فی وجہہ انہیں لگتا ہے جی میں ماہی دے متھے چونوں سورج دیاں لاٹاں پہیاں نکل دیاں ایڈے حسین تے ایڈے سونے میرے آقا علیہ السلام گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام جڑے ویلے تشریف لے کے آ رہے ہیں نبیاں دا سلطان تشریف لے کے آ رہے ہیں ادھر نبی پاک واسطے نا حضرت عمر فاروق نے کعبے دے وچ مصلی وچھایا کہ مکے دیاں گلیاں تے کعبے دے وچ جدوں مصلی وچھایا نا تے عرض کیتی حضور تساں ہن ایتھے نماز پڑھو میرے آقا نے نا جدوں نماز دی نیت کیتی تے ہن سارے کافر ظاہری گل وہ بتاں دی پوجا کردے ابو حضور یہ پہلی دفعہ ہے جدوں عمر نے کلمہ پڑھیا نا تے پہلی دفعہ کعبے دے وچ مصلی بچھایا گیا تے باغ دور سارے دے سامنے پہلی دفعہ نماز ادا کیتی گئی جدوں نبی پاک علیہ السلام نے نماز دی نیت کیتی ہن سارے اچھا کافراں دی تے آپ دی نیت آئی اندروں سڑدے پے سن ذرا مینوں یہ دسو صحابہ پاک کیڑے خوش ہوندے ہون گے حضور دا چاچا حضرت امیر حمزہ کیڑا خوش ہوندا ہوئے گا حضرت عمر فاروق کیڑے خوش ہوندے ہون گے جدوں نبی جدوں رب دی نماز پڑھدے ہون گے نالے نماز ویکھدے ہون گے نالے نبی دا مکھ سونا چہرہ ویکھدے ہون گے اے نبیاں دا سلطان اچھا ترجمہ کرائیے میاں صاحب کو اونچا بولو سبحان اللہ دا بھائی اٹھنے کی ہوا پہ چل دی تو ہٹا میرا پیغام لے کے جاوے تو گنبد خضرا نہ ٹکراوے آکے مائی کیا میں بیک کے آئیاں تیرے عاشق رسول ارشاد ختم پاک تے لوگاں نے بہانے نالو دے ختم تے تیرا ذکر چھیڑ رہے ہیں آج بھی تیرے غلاموں تیری راہ بچا کیاں بچھا کے بیٹھے رہے بھائی یہ نو دے ہونا پیغام تے اونچا بولو سبحان اللہ میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے تو سلطان اے حسین دی نگہری اتے راج سلامت تیرا تلوار کعبے دے ہاتھے دے اندر کھڑے ہو کے اس طرح ہوا دے اندر لہرائی حضرت عمر فاروق کہنے لگے ابو جان آ جا آؤ بیٹھ میرے آقا نماز پڑھنو ہاتھ لگا میں سنیا بلال بڑیاں مارا دارے آئے عمار تے بڑے ظلم کی دے عمار بن یاسر دے سارے خاندان تے ظلم کی دے حضرت صہیب رومی نو بڑا مارے آئے نبی دے یارہ تے نبی دے بڑے ظلم کردہ رہے آہ سامنے میرا نبی کھڑائیں انہوں ہاتھ لگا کے مکھا یاد رکھو آجو کافروں کوئی سامنے آوے جنہیں اپنی ماں دا پتر مرنا ہے سامنے آجائے جنہیں اپنے بچے یتیم کرنے نے سامنے آجائے جنہیں اپنی بیوی بیوہ کرنی ہے میرے سامنے آجائے میرے کملی والے نو ہاتھ لگا کے مکھا میرے بلال نو ہاتھ لگا کے مکھا حضرت عمر کہنے لگے کافران یاد رکھے آجے آج
دے بعد میں نبی دے نانا ہاتھ پہ غیبی جو آوازیں آئی عمر اگر تو نبی نالے پھر آسان تیرے نال اچھا میں ایماندار نے دسو ایک دا عشق ہے نا اپنے فیصلے کرانا چ بڑا جذباتی ہوتا ہے تو ایک کسی دی نہیں ماندا مندا وہ من ہو گیا حضور دی ذات نال عشق تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدو ایڈا بڑا جانا جدو کلمہ پڑھیا تے ہزاراں کافراں دے سامنے اکو عمر دا پتر ایک خطاب دا پتر عمر سامنے ڈٹ کے کھڑا ہو گیا گرامی قدر حضرات عشق جدو جوان ہوئے تہاڈے قریب ہی چونکہ آپ چشتیاں اندر بیٹھے ہاں تے آپ حاصل پر دی دھرتی تے پچھلے دنوں اندر کالم رسول فنافی رسول حافظ القرآن حافظ الحدیث شیخ القرآن تے شیخ الحدیث قبلہ حافظ مفتی بشیر احمد فردوسی دامت برکت العالیہ دا نماز جنازہ حاصل پر دی دھرتی نے دیکھا جنہیں ساری زندگی دین پاک نال محبت کی تھی قال قال رسول اللہ نال پیار کیتا نبی دی بولیاں نال پیار کیتا پھر وہ جدو گیا تے زمانہ دی اکھ نے ویکھیا واقعہ مرد کلندر دا نماز جنازہ لگا گرامی قدر حضرات جنازہ لکھاں لوگوں نے شرکت کی تھی عشق اپنے فیصلے کرنے پر بڑا جذباتی حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا تے نبی پاک علیہ السلام نے کہا کہ دہل رب تعالیٰ دی عبادت کی تھی میاں صاحب آر کے چڑی رحمت اللہ علیہ فرماتے نے عشق جنابی عشق جنابی بھئی ہڈی رچے اتے پھر نہیں سنے جانا جانا اس سونے ملن ہزارہ اتے اسی نہیں گرامی قدر حضرات پیو خدا نے اگر پیو دی قدر پوچھنی ہے تے حضرت یوسف علیہ السلام کو پوچھو بابا یعقوب دی کی قدر ہے پیو دی قدر پوچھنی ہے تے کربلا دے ٹبے تے بیٹھے میرے امام مقام امام حسین علیہ السلام کو پوچھو پیو دی قدر کی ہے پیو دی قدر پوچھنی ہے تو جنہیں کربلا تو لے کے دمشق تک کوفہ دی گلیاں دے جنہیں بی بی زینب پاک نے وہ اپنے امام زین العابدین دی ہاتھ پیراں دے وچ ہاتھ کڑیاں تے بیڑیاں ویکھیاں تے جنہیں جسد مبارک آپ دے ہاتھ دی اکھی ویکھے انہاں کول پوچھو پیو دی قدر کی ہے بی بی زینب پاک کوفہ دی گلیاں جا رہی تے کہن لگی اج کدی میرا بابا نہ ہوے نا جڑے بابا مولا علی دے نال کوفہ دے جدوں گورنر بنے تے میں نال شہزادی بن کے ہوندی ہاں تے میں ظالمان میرے ہاتھاں دے ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پا لیاں پیو ہوئے تو اولاد نو تتی واہ نہیں لگن دے دا لوگو پیو پیو ہوندا ہے اگر پیو دی قدر پوچھنی ہے نہ کسی عالم نواز نہ سنا خان نہ کسی نقیب تشہار کو پوچھو تو صرف وقت کٹ کے تھی اوہ کل ٹھر جاؤ جی دا باپ ٹھر گئے عقل جی ارشاد چلے گئے تھوڑے دن بعد آج جدو چلو چلے جا ملا نا آپ ان الحکم الا للہ اللہ دا حکم کہن واسطے آ گئے ہاں تھوڑے دن دے بعد غلام مصطفیٰ دے کل آنا تے پوچھنا سناؤ پیو بغیر کیویں گزارے پے ہوندے پھر پتہ لگے گا پیو شے کی ہے زمانے دے وچ ویسا سونا بندے تے حرام ہے سونے دی چمچیاں نال بیٹھ کے کھاوے نا تے اگر پیو نہ ہوئے تے انج لگدا ہے بندہ ویسے ہی بھوکا بھوکا ہے اگر باپ دا سایہ سر تے ہوئے تے میں بھوکا بھی ہو تے بندہ لگدا ہے کہ میرے نال زیادہ کو رجے بھی کوئی نہیں جے پیو ٹر جاوے انج لگدا جی میں رب دے عرش دے سایہ دے سوا سر تے سایہ کوئی نہیں رہا پیو کائنات دی عظیم تے شفیق ہستی لوگو یاد رکھیا جے باپ سامنے ہوئے نا تو باپ حکم کرے تو اس نو اللہ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا بلکہ اُفِّن وَلَا تَنْهَرْهُمَا اللہ نے تو لفظ اف تو بھی منع فرمایا ہے آدھے پیو نو لفظ اف تک نہ آکھے آجے لوگو پیو ٹور جاننا آج میں آپ کی اکھا نال
بندے چیخ مار کے تے روندے ویکھے نے گرامی قدر حضرات جدا پیو ٹر جائے ادھی رات تک آپ دے تکی دے سرانے سر نندے دیکھ رو دے آج کدی میرا پیو مینوں بلا لیتا آج کدی میرا باپ مینوں پانی دا گلاس کہہ دیتا یار مینوں پانی پلا دے آج میرا باپ کوئی میرے ذمہ کوئی کام دنیا دا لگا دیتا گرامی قدر حضرات پیو نظر ہی نہیں ہوندے تے پھر اے ویڑے کھان واسطے آ جاندے نے لوگ مائی دے باپ نو رب تعالی نے اشانہ دیتیاں حضور دی حدیث اوسط ابواب الجنہ فرمایا جڑا جنت دا درمانی دروازہ نا او تیرا باپ ہے جڑا جنت دا وچلا بوہ ہے او تیرا باپ ہے اگر چاہنا نا تیرے تے رب راضی ہوئے تے جنت دے اس وچلے بوہ جو اندر جنت داخل ہوئی ہے تے پھر آپ دے پیو نو راضی رکھ اگر چاہنا ہے تیرا باپ تیرے تے راضی رہے تے اپنے پیو دی فرم برداری رکھ اگر چاہنا ہے تیرے تے رب دی ذات راضی رہے صوفیہ کرام تے بزرگان دین فرماندے نے بندے نے چک نہ ہوئے میرے تے رب دی ذات راضی کہ ناراض ہے وہ آپ دے گھر جاتی مار کے ویکھ لوے اگر پیو دا راضی ہے نہ ہو دے تے سمجھے رب دی ذات ہو دے تے راضی ہے اچھا پڑھو قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا اللہ نے ارشاد فرمایا نمازاں میریاں پڑھے آجے اپنی اپنی تے ابو نو راضی رکھے آجے مہاروی صاحب میری زندگی دا تجربہ میں دین دا چھوٹا جا طالب علم میرے گل ایک کلاس ایک بچہ نس کے دوڑ گیا اودا باپ میرے کو شام نو آ گیا رات نو پتر گھر کوئی نہیں گیا ادھر باپ روے نالے کر لاوے کہنے لگا استاد جی تو میں کی کراں میرا بچہ رات گھر کوئی نہیں پہنچے کہنے لگا کھانے جاواں کہنے لگا عدالت کچاری جاواں اگر اپنے پتر ول ویکھاں کھانا نظری آوندا اگر میں تواڈے ول ویکھاں پھر مینوں تسی نظری آوندے دسو میں کدے تے پرچہ کراواں میرا پتر گھر کوئی نہیں گیا میرے پتر دی امی کوئی نہیں ستی میرے پتر دا پیو کوئی نہیں ستا لگو مائی باپ زندہ ہون پھر انہاں دے اندر درد پیدا ہوندا ہے لوگوں جدا پیو مر جائے دسو درد کدے سینے چ پیدا ہونا رب کسے دا پیو نہ کرے جدا باپ مر جائے ان لگدا کہ میں ساری کائنات ہی اجڑ گئی میاں صاحب فرماندے نے دنیا ڈاٹی تے اسی ماڑے اتے کر دے اف نہیں کر دے ٹر جان محبوب جنا انہاں جیوں دے مر دے تے آ فرماندے نے دن چڑھیا ات ڈیگر ہوئے تے پنچھی گھراں آتے موت جنوں لے جائے کس نو پیو دا بھی چھوڑا نہ دے آج باپ ہے آج آپ دے